اللہ پاک دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا دو جہاں خطیب الانبیاء شفیع المسلمین امام کائنات امام المجاہدین جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و اطہر و اعلیٰ بالا واسطے صاحبوں ساتھیوں بزرگوں سننے والی معززات مستورات ممتا سے لبریز میری اسلامی ماں بہنوں، آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں تسا حضرات دے سامنے آمنہ دے در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک صفت دا تذکرہ کرنا چاہنا۔ اللہ تعالیٰ نے ہر نبی نو کوئی نہ کوئی فضیلت، کوئی نہ کوئی مقام، کوئی نہ کوئی مرتبہ عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے فرمایا تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ مِّنْهُمْ مَنْ كَلَّمَ اللَّهُ وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ وَآتَيْنَا عِیسَیٰ ابْنَ مَرْیَمَ وَأَیَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ۔ فرمایا آسا رسولہ نو بعض رسولہ تے فضیلت دیتی، کئیاں نا آسا کلام کیتا ہے، کئیاں نو روح القدس بنایا ہے، کئیاں نو صفیح اللہ بنایا ہے، کئیاں نو ذبیح اللہ بنایا ہے، کئیاں نو خلیل اللہ بنایا ہے۔ تو اللہ تعالیٰ نے ہر نبی نو بڑیاں ہی فضیلتہ مقام مرتبہ ایک دوسرے تو ود کر کے دیتا ہے۔ تو آمنہ دے در یتیم میرے و تیرے دل و بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی اللہ تعالیٰ نے بڑے اعزازات نہ نوازے۔ انہاں اعزازات دے وچوں ایک اعزاز میرے پیغمبر دار رحمت والا بھی ہے کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر نو رحمت للعالمین بھی بنایا ہے۔ آئیے اللہ پاک دے قرآن تے غور کیجئے، مالک کائنات دا قرآن سنیے۔ اللہ پاک فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ فرمایا اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو سارے جہان واسطے رحمت بنایا ہے۔ اللہ دے نبی علیہ السلام نو اللہ نے پورے جہان دا رحمت بنا کر بھیجیا ہے۔ اللہ پاک دے قرآن دی پہلی آیت سنیے نا، فرمایا الحمدللہ رب العالمین۔ فرمایا کائنات دے لوگو میں رب پورے جہان دا رب ہاں، میں رب سارے جہان دا رب ہاں، عالم ارواح اندر بھی میں رب ہاں، عالم دنیا دے اندر بھی میں رب ہاں، عالم برزخ دے اندر بھی میں رب ہاں، عالم حشر دے اندر بھی میں رب ہاں، جہان دا سارے جہان دا رب میں ہاں۔ کائنات دے لوگو اللہ پاک ہی دسنا چاہتے نے، فرمایا لوگوں کائنات اندر بسنے والوں جی میں پوری کائنات دا رب ہاں، ایویں میں پوری کائنات دا رحمت للعالمین بنا کے اپنے محبوب پیغمبر نو بھیجے ہے۔ اللہ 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 میرے پیغمبر دی رحمت دے انداز سے دیکھیے نا، اللہ پاک دے قرآن تے غور کیجئے، اللہ پاک دے قرآن دا دوسرا مقام سنیے نا۔ مالک کائنات نے فرمایا فَبِمَا رَحْمَةٍ
رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر. اللہ پاک نے فرمایا سونیا محبوبہ تینوں اساں رحم دل بنایا ہے. اگر تسی رحم دل نہ ہوندے, اگر تسی رحیم نہ ہوندے, تیاڈے ارد گرد کسے نے بھی نہیں سی بہنا. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. میرے پیغمبر دے کولو صہیب روم تو چل کے آئے, میرے پیغمبر دے کول بیٹھے. سلمان فارس جو چل کے آئے نا, میرے پیغمبر دے کول بیٹھے نہیں. حضرت بلال حبشے تو آئے, میرے پیغمبر دے کول بیٹھے. اللہ پاک فرماندے نے فبما رحمت من اللہ لنت لهم, سونے آسان تینوں رحم دل بنایا ہے تائیں سارے تیرے قریب آندے نے. اللہ اللہ اللہ, یہ بھی تے میرے نبی دی رحمت دا انداز ہے نا. اللہ دے قرآن دا تیسرا مقام سنیے, فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ پاک فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم, اور لوگوں تیاڈیاں ہی جاناں دے وچوں اساں اپنے محبوب پیغمبر نو بھیجیا ہے. او اینا مومناں واسطے حریص ہے, اینا رحم دل ہے, اینا تے ماں پتر نال پیار نہیں کردی جنہ نبی امتی نال پیار کردا ہے. اے بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. اللہ اللہ اللہ, اللہ دے قرآن دا چوتھا مقام سنیے, فرمایا قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. سونیا محبوبہ ساری ساری رات نہ جاگیا کر, کدی سو بھی جایا کر, ادھی رات جاگ لیا کر, ادھی رات میں رب نو منا لیا کر. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. فرمایا وَإِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. ساری ساری رات میرے پیغمبر امت دے غم اندر روندے رہے نے, تے رو رو کے کی آندے نے وَإِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ. اللہ سونیا اگر تو انہاں نو عذاب دے میں تے بندے تے تیرے ہی نے, اگر تو معاف کر دے تینوں پوچھن والا کوئی نہیں. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. اللہ اللہ اللہ, اللہ دے قرآن دا ستواں مقام سنیے, مالک کائنات نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. فرمایا سا پورے جہان واسطے اپنے نبی نو رحمت بنا کے بھیجا ہے. انہاں ساریاں ایتاں دا ترجمہ کر لئیے, وہ نبیوں میں رحمت لقب پانے والا, وہ نبیوں میں رحمت لقب پانے والا, مرادیں غریبوں کی برلانے والا, فقیروں کا ملجا ضعیفوں کا ماوا, یتیموں کا والی غلاموں کا مولا, وہ اپنے پرائے کا غم کھانے والا, وہ نبیوں میں رحمت لقب پانے والا. وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ دے نبی سارے جہان واسطے رحمت بن کے آئے. اللہ دے نبی صرف مکہ والے واسطے رحمت نہیں بن کے آئے. اللہ دے نبی صرف مدینے والے واسطے رحمت نہیں بن کے آئے. اللہ دے نبی صرف صحابہ واسطے رحمت نہیں بن کے آئے. ابو بکر عمر عثمان و علی واسطے رحمت نہیں بن کے آئے, بلکہ اللہ دے نبی
سارے جہنم واسطے رحمت بن کے آئے نے. یہ بھی تے میرے نبی دی رحمت دا انداز ہے. ساری ساری رات میرے پیغمبر روندے رہے. یہ بھی تے میرے نبی دی رحمت دا انداز ہے. میرے پیغمبر دے راستے دے اندر کنڈے کھلان والے آپ بدلے اندر پھول برساندے نے. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. اور میرے پیغمبر دے پتھر مارن والے طائف دے اندر پتھر مارے جا رہے نے. میرے پیغمبر بدلے اندر دعاواں دے نے. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. اور لوگوں پیشاب مسجد دے اندر ایک دیہاتی آدمی نے پیشاب کر چھڑیا. میرے پیغمبر نے ڈانٹیا نہیں, انہوں سمجھایا ہے اخلاق نال, پیار نال, محبت نال سمجھایا ہے. وہ سمجھ گیا, کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. یہ بھی تے میرے نبی دی رحمت دا انداز ہے. کائنات دے لوگوں, میرے پیغمبر دی بیٹی دا قاتل حبار بن اسود میرے پیغمبر دے کول آیا. میرے پیغمبر نے معاف کر چھڑیا. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. حضرت امیر حمزہ میرے پیغمبر دا چچا, حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ. کائنات دے لوگوں, کون ہے حمزہ جدے بارے میرے پیغمبر فرمایا کر دے اور لوگوں, اے میرا امیر حمزہ جرا چچا ہے, جدوں میں اینو وینا تے مینوں میرا باپ یاد آ جاندا ہے. میں اپنے باپ نو نہیں ویکھیا, لوگ آندے نے کہ تیرا باپ امیر حمزہ دی طرح سی. اور جدوں میرے پیغمبر دا چچا نو شہید کر دیتا گیا, احد میدان دے اندر, احد میدان دے اندر سینہ چاک کیتا گیا ہے, اندروں کلیجہ کڈیا گیا ہے, دل کڈ کے او دا کیما کیما کیتا گیا ہے, او دا ہار بنایا گیا ہے, ہار بنا کے گلے دے اندر پا لیا گیا ہے. او بی بی ہندا میرے پیغمبر دے کول آئی ہے تے میرے پیغمبر نے انہوں معاف کر چھڑیا. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. کائنات دے لوگوں, میرے پیغمبر دا چچا امیر حمزہ نو شہید کرنے والا واشی میرے پیغمبر دے کول آیا. میرے پیغمبر نے انہوں بھی معاف کر دیتا. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. جس وقت میرے پیغمبر نے فتح مکہ دے موقع تے سارے کافر کھڑے نے, اے اوہی نے جنہ میرے پیغمبر تے گندیاں اوجریاں سٹیاں, اے اوہی نے جنہ میرے پیغمبر نو جناب گلے اندر کپڑے لپیٹے, اے اوہی نے جنہ مکے دے اندروں میرے پیغمبر نو کٹ دیتا, اے اوہی نے جنہ حضرت بلال نو تپ دیاں ریتاں دے لٹایا, اے اوہی نے جنہ حضرت سمیہ نو دو ٹکڑے کر دیتا, اے اوہی نے جنہ زنیرہ دیاں آنکھیاں کٹ دیتیاں, اے اوہی نے جنہ حضرت ابو ذر غفاری نو بیت اللہ دے اندر مارا دیتیاں, اے اوہی نے اللہ دے نبی نے فرمایا مکہ والے ہو مینوں سارے ستم یاد نے, دسو اج میں تیرے نال کی سلوک کرا. لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم. جاؤ مکہ والے ہو, جی میں یوسف پیغمبر نے پراواں نو معاف کر چھڑیا, اج میں محمد نے تیانو سارے نو معاف کر چھڑیا. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. آواز نہ مٹھی کرو تو یہ سیکھو کٹا اللہ اللہ اللہ. کائنات اندر بسنے والو, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے رحمت دے نرالے انداز نے کل قیامت دا دن ہوئے گا. میرے پیغمبر امت دے غم اندر روندے ہوئے ہون گے. اللہ فرمائے گا ارفع راسک, سونے سر تے اٹھاؤ. کنہ دکھا دے روندے ہوئے ہون گے جنہوں ہر نبی نفسی نفسی کہہ رہا ہوئے گا, میرا پیغمبر کہہ رہا ہوئے گا ربی امتی ربی امتی. یہ بھی میرے نبی دی رحمت دا انداز ہے. اللہ فرمائے گا ارفع راسک, سونے سر تے اٹھائیے, بتاؤ دسو کی گل ہے, سوال کرو تو تانوں دتا جائے گا. تو میرے پیغمبر سب تو پہلا اٹھ کے کی آکھن گے ربی امتی ربی امتی. میرے پیغمبر نو دنیا دے
اندر بھی امت دا احساس ہے کل قیامت دا دن ہوئے گا میرا پیغمبر امت دے غم اندر روندا ہویا ہوئے گا اے بھی میرے نبی دی رحمت دا انداز ہے تائی اللہ والا اندہ ہے رب نے کرم دی چھا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے سجدے تو سار چوک میرے سونے اساں کوئی تینوں نہ کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے میرے پیغمبر کو کی کہن گے پہلا بخش دے امت میری پہلا بخش دے اللہ پہلا بخش دے امت میری اگلی گل میں تا کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے اگو اللہ کی فرمان گے جیرا کر دریا عزت تیری جیرا کر دریا اطاعت تیری اج جنت اس دے نہ کرنی ہے رب نے کرم دی چھا کرنی ہے اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم اللہ پاک نے میرے پیغمبر نو رحمت للعالمین بنا کے بھیجے ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ دے نبی ہر فرد واسطے رحمت للعالمین بن کے آئے نے تسی کہو گے دلیل کی ہے آؤ میں دلیل دیوا صحیح البخاری دی حدیث ہے حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خیبر دا مار کے آپ فرمان دینے ہو میرے صحابہ لَأُوتِيَنَّ غَدًا رَعَيَةَ غَدًا رَجُلًا يُحِبُّ اللَّهَ وَرَسُولَهُ وَيُحِبُّ اللَّهَ وَرَسُولَهُ کائنات دے لوگو کل میں ایسے بندے نو جنہ دیاں گا جنہ اللہ بھی محبت کر دے اللہ دا رسول بھی محبت کر دے تو اللہ نال محبت کر دے تے اللہ دا رسول نالو بندہ محبت کر دے صبح ہوئی سے آبان دینے ساری رات سے آبا ایسے جناب کشمکش اندر رات گزار دیتی ہے وہ کیرا خوش نصیب ہے جنہوں اللہ بھی محبت کر دے تے اللہ دا رسول بھی محبت کر دے اسے آبان دینے اسی تے ساری اللہ نال بھی محبت کر دے سا اللہ دے رسول نال بھی محبت کر دے سا لیکن اج اعزاز ایسی اللہ بھی او دے نال محبت کر دے اللہ دے رسول بھی او دے نال محبت کر دے اللہ دے نبی صبح ہوئی آپ فرمان دے نے آئینہ علی کتے وے صحابہ دے نے سونے او خیمے دے اندر نے انہاں دی اکھاں نوں درے دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جاؤ لے کے آؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بلایا گیا ہے حضرت علی آئے میرے پیغمبر علیہ السلام نے فبسق فی عینیہ اللہ دے نبی نے حضرت علی دی آنکھاں دے اندر لب مبارک پایا ہے لب لگن دی دیر رب نے درداں بھی ختم کر دیتیاں رب نے مرضاں بھی ختم کر دیتیاں کیوں نہ رب درداں ختم کرتا وما ارسلناک الا رحمتا للعالمین
اللہ دے نبی نے سارے جہان واسطے میرے پیغمبر نو رحمت جی بنایا ہے، اور میرے پیغمبر دا لب حضرت علی دیا آنکھاں تے لگیا، حضرت علی دیا آنکھاں تو درد بھی ختم ہو گیا، مرض بھی ختم ہو گیا۔ اور آج 1500-1400 سال میں بعد ویکھا آج بھی کئی بندے مریض نے، کوئی شرک دی بیماری دے اندر مبتلا ہے، کوئی جناب بدعت دی بیماری دے اندر مبتلا ہے، کوئی جناب کفر دی بیماری دے اندر مبتلا ہے، کوئی جھوٹ دی بیماری دے اندر مبتلا ہے، کوئی جناب جوے دی بیماری دے اندر مبتلا ہے، کوئی زنا دی بیماری دے اندر مبتلا ہے، کوئی شراب دی بیماری دے اندر مبتلا ہے، کئی قسم دیاں بیماریاں نے۔ اور لوگوں میرے پیغمبر علیہ السلام صرف حضرت علی واسطے رحمت نہیں بن کے آئے، میرے پیغمبر دے لب مبارک اندر بھی شفا ہے، اور میرے پیغمبر دی زبان چو نکلن والے الفاظ اندر بھی شفا ہے۔ اور آج اگر کوئی بندہ شفا حاصل کرنا چاہتا ہے، اٹھائے صحیح البخاری، اور شرک دے اندر کوئی مبتلا ہے اور پڑھے صحیح البخاری دی کتاب التوحید نو اٹھائے، کعبہ دے رب دی قسم ہے او دیاں مرضاں ساریاں شرک والیاں ختم ہو جان گیا۔ اگر کوئی بدعت دی بیماری اندر مبتلا ہے، اٹھائے میرے پیغمبر دیاں حدیثاں صحیح البخاری اٹھائے اور کتاب الاعتصام نو اٹھائے، میرے پیغمبر دیاں سنتاں تے عمل کرنا چاہے اور جناب بدعت دی بیماری جو نکل جائے گا۔ اور اٹھائے کوئی جھوٹ دی بیماری اندر مبتلا ہے، کوئی شرک دی بیماری اندر مبتلا ہے، کوئی زنا دی بیماری اندر مبتلا ہے، اٹھائے جناب کتاب الحدود، اور چوری کرنے والے دی حد کیا ہے، زانی دی حد کیا ہے، شرابی دی حد کیا ہے، اینا حدود نو پڑھتا جائے گا، میرے پیغمبر دیاں حدیثاں دے عمل کرتا جائے گا، آج بھی حدیثاں میرے پیغمبر دیاں رحمت بن جان گیا۔ تسی کہو گے مولوی صاحب کیویں؟ آؤ میں دسا مسند احمد دی حدیث حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، اللہ دے نبی علیہ السلام دے کول ایک صحابی آیا گیا دا اے ذلی فی الزنا، سونیا محبوبہ مینوں زنا دی اجازت دے دیو، میرا دل کردا میں زنا کراں، سونیا میں اج کلمہ پڑھیا ہے تے مینوں زنا دیاں عادتاں نے۔ اللہ دے نبی علیہ السلام دے کول جدوں زنا دیاں اجازتاں پہ منگدا ہے، صحابہ تے غصے چ آ گئے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ ٹھہرو نہ ٹھہرو، آمنے نو بڑے پیار نہ سمجھایا، فرمایا اللہ دے بندیا اگر تیری ماں نہ کوئی زنا کرن دا ارادہ رکھے تو کی کرے گا؟ آندا سونیا محبوبہ میں بڑی غیرت والا، میں تے انہوں قتل کر چھڑاں گا۔ اللہ دے نبی فرماندے نے اگر تیری ہمشیرہ دے نال کوئی زنا دا ارادہ کرے اللہ دے نبی جی میں تے انہوں قتل کر چھڑاں گا۔ آپ فرماندے نے اگر تیری بیٹی دے نال کوئی زنا دا ارادہ کرے اللہ دے نبی جی میں پسند نہیں کراں گا۔ آپ فرماندے نے اے اللہ دے بندیا جنہ تو زنا کرے گا وہ بھی تے کسے دی ماں ہوئے گی، وہ بھی تے کسے دی ہمشیرہ ہوئے گی، وہ بھی تے کسے دی بیٹی ہوئے گی، وہ بھی تے کسے دی خالہ ہوئے گی، وہ بھی تے کسے دی پھپھی ہوئے گی۔ آندا سونیا محبوبہ سمجھ آ گئی ہے آج تو بعد میں زنا دا ارادہ دل چہی نہیں لے آواں گا۔ اب دیکھو میرے پیغمبر دے الفاظ اس صحابی تے گر کر گئے نے، کیوں نہ میرے پیغمبر دے الفاظ اس صحابی تے گر کر دے، کیونکہ اللہ نے میرے پیغمبر نو رحمت اللہ العالمین جی بنایا ہے، وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ دے نبی رحمت للعالمین نے، اللہ دے نبی علیہ السلام نے اس صحابی نو بڑے پیار نہ سمجھایا ہے، فوراً میرے نبی دیاں گلاں صحابی دے دل تے راج کر گئیاں نے۔ آج بھی کوئی بندہ چاہتا کہ میں زنا تو بچ جاواں پر میرے پیغمبر دیاں حدیثاں تے آج بھی عمل کرے، آج بھی میرے پیغمبر دیاں حدیثاں دے واسطے رحمت بنیاں بیٹھیاں نے۔ اگر کوئی
بندہ شرابی ہے وہ کیری شادی ہے جدے تے اج شراباں نہیں چل دیا ہائے جدے کول کوئی چند پیسے نے چند ٹکے نے وہ جناب زنا بھی کرا رہا ہے وہ جناب شراباں بھی لیا رہا ہے نا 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 اور میرے پیغمبر دیاں حدیثاں تے عمل کیجئے میرے پیغمبر دے فرامین آج بھی رحمت نے عمل کر لو آج دنیا دے اندر عمل کرو گے کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر دے ہاتھوں سے کوثر دا پانی نصیب ہو جائے گا اللہ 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 آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنتا چے آقا دے او نال ہوئے گا آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنتا چے آقا دے او نال ہوئے گا پیار جنوں آقا دا نصیب ہو گیا برادر رتبہ کمال ہوئے گا آقا دی سنت نال پیار کر لے آقا دی سنت نال پیار کر لے اید نال سینہ ٹھنڈا ٹھار کر لے فائدہ کی ہوئے گا کوثر دا جام ملے سانو پیننو کوثر دا جام ملے سانو پیننو پلان والا آمینہ دا لال ہوئے گا اللہ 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 آؤ لوگوں اگر چاہتے ہو میرے پیغمبر دے ہاتھوں سے کوثر دا پانی نصیب ہے دعا کر لو اللہ اسی تیرے نبی دے امتیاں اے اللہ آج جمعہ دا قبولیت دا ٹائم ہے اللہ بڑے گنہگار ہاں اپنے نبی دے ہاتھوں سے کوثر دا پانی نصیب فرما دے اللہ اللہ آؤ لوگوں کائنات اندر بسنے والوں میں کی پیا دسنا میرے پیغمبر نو اللہ نے رحمت للعالمین بنا کے بھیجا ہے نہیں سمجھ آئی دیا میں تینوں سمجھاوا حضرت عبداللہ بن عتیق صحیح البخاری دے اندر حدیث ہے رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی فرما دینے کہ را بندہ ہے جرا یہودیاں دا جرا سردار ابو رافع وے او دا سر قلم کر دے وے اللہ دے نبی جی او دا قصور کی ہے فرمایا او میرے نبی دا گستاخ ہے تے جرا نبی دا گستاخ ہوئے او دا دنیا تیرے اندہ بولو حق نہیں ہے گا آپ فرمان دے رہے ہو کیرا بندہ ہے جناب عبداللہ بن جناب ابو رافع دا سر لے کے آئے میرے پیغمبر دا صحابی عبداللہ بن عتیق اٹھے آئے اور میرے پیغمبر دے دو تین صحابہ اٹھے نے آپ نے عبداللہ بن عتیق نو انہا دا سردار بنا دیتا ہے فرمایا جاؤ ابو رافع دا سر لے کے آؤ پتا چلیا جرا دنیا دے اندر میرے پیغمبر دی گستاخی کرے او دا واجب القتل ہے انہوں جناب دنیا تے رہن دا حق نہیں کیونکہ میرے پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اندر جنہ بھی گستاخیاں کی تھیاں آپ نے انہاں دا سر قلم کرن دا حکم دیتا ہے اس وجہ تو جرا بھی بکواس اور بدماش دنیا دے اندر میرے پیغمبر دی گستاخی کرے اور میرے پیغمبر دی گستاخی کرن دی تو جناب کوشش کرے اسی دنیا دے اندر انہوں رہن دینا نہیں انشاءاللہ آؤ سنیے اسی بھی انشاءاللہ عبداللہ بن عتیق بن کر رضی اللہ تعالیٰ عنہ انہا جیسا کردار بن کر اور انہا نو دنیا تے نہیں رہن دیا گے جنہاں میرے پیغمبر دیاں گستاخیاں کرے سنیے عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ ابو رافع دے محل دے اندر گئے نے جا کے ابو رافع نو قتل کر چھڑے آئے قتل کرن تو بعد او دے محل دیاں سیریاں تھلے پہ اتر دینے اتر دیا انہاں سمجھیا ان زمین آ گئی ہے انج پیر تھلے رکھے تے انج زمین تے ڈگ جاندے نے لات ٹوٹ گئی کہ دی عبداللہ بن عتیق دی لات ٹوٹ گئی ہے انہاں نے اپنا امامہ کھولیا ہے امامہ کھول کے اپنی لات تے بن لیا ہے لات تے بن کے میرے پیغمبر دے کول مدینے دے اندر آ جاندے نے آ کے آندے نے سونے محبوبہ ان کا سرت رجلئی میری لات ٹوٹ گئی ہے اور سونے خوش ہو جاؤ تیاڈے گستاخ نو میں جہنم واصل کر آیا وا میرے پیغمبر نے مبارک دیتی اہلا و سہلا مرحبا عبداللہ تیرا آنا مبارک ہے اج بڑی مینوں خوشی ہے گستاخ رسول دا قتل کر آیا ہے
عبداللہ بن عتیق آندے نے سونے جو میں جناب تھلے پہ اتردا سا آقا جی میری لات ٹوٹ گئی ہے. آپ فرماتے ہیں لات اُراں کرنا قریب کرنا. میرے پیغمبر نے لات قریب کرائی حضرت عبداللہ بن عتیق دی اور آپ نے اپنا برکتاں والا ہاتھ پھیرے ہے. صحابی عبداللہ بن عتیق آندے نے میرے پیغمبر دا ہاتھ پھرن دی دیر سی رب نے درداں بھی ختم کر دتیاں مرضاں بھی ختم کر دتیاں. کیوں نہ رب درداں ختم کردا کیوں نہ ٹوٹیاں ہڈیاں جڑ دیاں. وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ پاک نے میرے پیغمبر نو رحمت للعالمین جی بنایا ہے. میرے پیغمبر دے ہاتھ پیرن دی دیر عبداللہ بن عتیق آندے نے میری لات نو کدی درد ہویا ہی نہیں. مینوں انج لگیا کدی جویں میری لات ٹوٹی کوئی نہیں. اللہ لگیا پیراں مکیاں نے حضرت علی دیاں پیراں مکیاں کہ نہیں مکیاں. اللہ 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 بل لگیا پیراں مکیاں نے جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بھکھاں لے گئیاں سارے لشکیر دیاں واشانہ بدرے منیر دیاں واشانہ بدرے منیر دیاں. او دی جتی اتو میں پگوارا کلی پگ نہیں سارائی جگوارا کلی پگ نہیں سارائی جگوارا. نہیں ریسا شیما دے ویر دیاں واشانہ بدرے منیر دیاں. اللہ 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 میرے پیغمبر عبداللہ بن عتیق دیاں صرف ہڈیاں ہی جوڑا نہیں آئے آپ نے ٹوٹی امت نو بھی جوڑے آئے. آج میں 1400-1500 سال بعد باپ ویکھا تے ٹوٹا نظر آندا ہے ماں ویکھا تے ٹوٹی نظر آندی ہے ویر ویکھا تے ٹوٹے نظر آندے نے. آج 1500 سال تو بعد والدین ویکھا ٹوٹے نظر آندے نے جماعتی ویکھا ٹوٹے نظر آندے نے آج یار ویکھا ٹوٹے نظر آ رہے نے. اور جناب محلے والے محلیاں تو ٹوٹ چکے نے جماعتاں والے جماعتاں تو ٹوٹ چکے نے کائنات دے لوگوں پہنا پراواں تو ٹوٹ چکیاں نے. آؤ لوگ میرے پیغمبر نے صرف ٹوٹی ہڈی نو نہیں جوڑیا آپ نے ٹوٹی امت نو بھی جوڑیا ہے. تسی کہو گے دلیل کی ہے؟ آؤ میں صحیح مسلم دی حدیث پڑھا. آمنہ دے در یتیم نے غزوہ حنین دا موقع ہے اللہ پاک نے برائی مال عطا فرمایا ہے بکریاں بھی عطا فرمائیاں اونٹ بھی عطا فرمائے گاواں بھی عطا فرمائیاں. اللہ دے نبی نو سارا مال سونا چاندی بڑا مال آیا ہے. اللہ دے نبی نو سارا مال مکے والیاں نو دے چڑیا ہے جنہ ہجرتاں کی دیا سن جنہ کربار چھڑ دیتے سن. اللہ دے نبی نو سارا مال مکے والیاں نو دے چڑیا ہے. تے جناب مدینے والیاں دے چند نوجوان نے انہاں نے گلاں کرنیاں شروع کر دیتی ہیں اندر اللہ دے نبی نے سارا مال ہی مکے والیاں نو دے دیتا ہے. او یارو دل چ تے آئی جاندا نا جنوں سارے بندے جی لڑدے ہون نا میدان اندر ایک سارے بندیاں نو مل جائے دو بندیاں نو نہ ملے انہاں دے دل چ تے آئی جاندا ہے. لیکن چند نوجوان سن انہاں دے دل چ بات آ گئی کہ اللہ دے نبی نے سانو مال نہیں دیتا تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آؤ میرے صحابہ سعد بن عبادہ نو بلا کے لے آؤ. سعد بن عبادہ کون نے؟ مدینے والے نے سردار نے رضی اللہ تعالی عنہ. سعد بن عبادہ نو بلایا گیا ہے. آپ فرماندے نے اے سعد مدینے والے نو ایک حویلی اندر اکٹھیا کر لے. اللہ دے نبی واسطے حویلی دے اندر اکٹھیا کر چھڑیا ہے. اب کون جماعت ٹوٹن لگی ہے جماعت ٹوٹ چلی ہے. اللہ دے نبی نے انہاں نو جوڑن لگے نے. آپ میں پیغام نے صرف ہڈیاں ہی نہیں جوڑیاں آپ نے جماعت
جماعتاں بھی جوڑی ہیں، آپ نے امت نو بھی جوڑیا ہے، صحابہ ٹوٹن لگے نے، میرے پیغمبر خود چل کے مدینے والے کول جا رہے نے، اج پرا آندا ہے جے میں پرا کول چلا جاواں تے میری ناکی نہیں لیندی، اگر بہن آندیاں اگر میں پرا دے بوئے تے چلی گئی تے میری ناکی نہیں رہنی، والدین آندے نے میں پتراں دے بوئے تے جاواں تے میری ناکی نہیں رہندی۔ اور لوگوں میں پوچھنا چاہنا کیا تیاری عزت میرے نبی دی عزت تو زیادہ ہے؟ میرے پیغمبر خود چل کے مدینے والیاں کول جا رہے نے، ہاں مدینے والیاں کول پہنچ دے نے، آپ فرماندے نے مدینے والے ہو اترزونا ایذھب بالبقرۃ والشاۃ والبعیر، کیا تسی راضی نہیں مکہ والے اونٹ لے جان، مکہ والے بکریاں لے جان، مکہ والے گاواں لے جان، اترزونا اتذهبون برحالکم الی النبی صلی اللہ علیہ وسلم، تسی اپنے گھراں چ آمنہ دے در یتیم نو لے کے جاؤ، کیا اس تقسیم تے راضی ہو کہ نہیں راضی؟ آپ فرماندے ہو مدینے والے ہو تسی کہہ سکدے ہو، مدینے والے ہو تسی کہہ سکدے ہو، تسی مکہ چھڈ کے آئے اساں تانوں پناہ دتی، تسی بے یارو مددگار سو اساں تہاڈی مدد کیتی، تہاڈے کول مکان کوئی نہیں سن اساں تانوں مکان دتے، تہاڈے کول اپنے گھر کوئی نہیں سن اساں تانوں اپنے گھر دیتے، لیکن او مدینے والے سن لو جدوں میں آیا تسی جہنم دے کنارے تے سو تے میری وجہ تو تسی جہنم تو بچ گئے، تسی ایک دوسرے دے جانی دشمن سو، فالف بین قلوبکم، اللہ نے میری وجہ تو تہاڈے دلاں اندر محبتاں پا دتیاں، کیا تسی راضی نہیں ہو؟ کیا تسی محمد صلی اللہ علیہ وسلم دی تقسیم تے راضی نہیں ہو؟ سارے مدینے والے آندے نے میرے پیغمبر نے ٹوٹی امت نو جوڑیا ہے، کیوں نہ میرا پیغمبر جوڑدا، وما ارسلناک الا رحمت للعالمین، آپ فرماندے نے مدینے والے ہو کیا تسی راضی نہیں؟ مولانا حسین شیخ پوری رحمہ اللہ فرمایا کر دے سن مدینے والے جڑا جواب دیتا نا آندے نے رضینا رضینا اسیاں راضی سو سواری کریے شکر ربانا، ساڈی ونڈ محمد آیا سرور دعا جہانا، لوگ گرانو لے کے جاون اونٹ بکریاں گائی، اسی گرانو لے کے جائے حوض کوثر دا سائی، لوکاں دی دولت مک دی آخر نو مک جائے، ساڈی دولت پاک محمد صلی اللہ علیہ وسلم رب نال ملاوے، رضینا رضینا سونیا سی راضیاں، اللہ دے نبی نے جا ہاتھ چک لے آپ فرما دے اللہم اغفر للانصار، اللہ انصاریاں نو معاف کر دے، اللہم اغفر للانصار بن الانصار، اللہ انصار دے پتراں نو معاف کر دے، اللہم اغفر انصاری بنائی الانصار، اللہ انصار دے پوتیاں نو معاف کر دے، اللہم اغفر نساء الانصار، اللہ امان جناب اللہ مدینے والیاں دیاں عورتاں نو معاف کر دے، اللہم اغفر مولا الانصار، اللہ اینا انصاریاں دیاں غلاماں نو بھی معاف کر دے، اللہ میں اینا تے راضی ہاں تو بھی راضی ہو جا، میرے پیغمبر نے ٹوٹی امت نو جوڑیا ہے، اور لوگ آج اگر پرا ٹوٹ گئے ہو خدا دا واسطہ جے میرے پیغمبر رحمت بن کے آئے نے، امت نو جوڑوں واسطے آئے نے، پراواں نالوں قدورتاں ختم کر چھڑو، پہنا پراواں نال رشتہ داریاں جوڑ لو،
توڑو نہیں، رشتیاں دی وجہ تو پریشان ہو جاندے ہو کہ انہیں سانو رشتہ نہیں دیتا۔ او کملیا کدی سوچیا تے کر، اسی ایک رشتہ تے بہار رکھیے، وہ میرے رب نو منظور نہیں سی، اگر منظور ہوندا تے اج دوسرا رشتہ بھی ہو جاندا، نہیں ہویا تے میرے رب نو منظور نہیں، پہلا رشتہ تے بہار رکھیا کرو۔ اللہ اللہ اللہ، آمینہ دے در یتیم نے ٹوٹی امت نو بھی جوڑیا ہے، اللہ اللہ اللہ، تسی بھی جڑ جاؤ کیونکہ میرے پیغمبر دعوت یہ لے کے آئے، وما ارسلناک الا رحمت للعالمین۔ آخری گل سن لو، آمینہ دے در یتیم نے فرمایا، تیسری حدیث سناوا، آمینہ دے در یتیم نے فرمایا، سنن ابی داؤد دے اندر حدیث ہے، آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے نے، مدینے دوبار جا رہے نے، چل دیاں ایک باغ دے اندر داخل ہو جاندے نے، اس باغ دے اندر داخل ہوئے میرے پاک پیغمبر، سنن نبی داؤد دے اندر حدیث ہے کہ اللہ دے نبی نے کو اونٹ نو ویکھیا، اونٹ پجدا میرے پیغمبر دے کول آ کے سبحان لگ پیا، میرے پیغمبر دے کول آ کے رون لگ پیندا ہے، اللہ دے نبی دے کندھیاں تے اپنا منہ رکھ لیندا تے منہ ہلائی جا رہا ہے، انج لگدا جویں کوئی گل پیا کردا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے ایدی بڑے دھیان نال گل سنی ہے تے آپ اونٹ نو انج چپ کرا رہے نے، میرے پیغمبر نے روندے اونٹاں نو چپ کرایا ہے، کیوں نہ میرا پیغمبر چپ کراندا، وما ارسلناک الا رحمت للعالمین، اللہ دے نبی نو اللہ نے رحمت للعالمین جی بنایا ہے، اللہ دے نبی نے روندے اونٹ نو چپ کرایا ہے تے آپ فرماندے نو میرے صحابہ، من رب آزل جمل، من رب آزل جمل، اس اونٹ دا مالک کون ہے، اس اونٹ دا مالک کون ہے؟ اور کملیا میرے پیغمبر دے کول پجدا میرا نبی دا یار آیا ہے، آ گیا نہ سونیا میں اس اونٹ دا مالک آپ فرماندے نے اللہ دیا بندیا تیرا اونٹ تیریاں شکایتاں پیا لاندا ہے، اینو چارہ کٹ پانا ہے تے کم بہتا لینا ہے، نا انج نہ کریا کرو، کل قیامت دا دن ہوئے گا، جانوراں دے بارے بھی رب تیرے کولوں سوال کرے گا۔ صحابیاں دا آقا جی مینوں نہیں سی پتا، مینوں معاف کر دیو، اج تو بعد میں دے کولوں کم زیادہ نہیں لواں گا۔ اور پتا چلیا اونٹ نو بھی پتا ہے جتھے نبی پاک ہون تے گل اپنا مسئلہ نبی پاک کو لے کے جائیدا ہے، او کملیا تو نبی پاک نو چھڈ کے گہرا پیچھے کیوں مسئلے لے کے جانا ہے؟ تینوں بھی کوئی مسئلہ بن جائے، تیرے گھر اندر مسئلہ بن جائے، کوئی طلاق دا مسئلہ بن جائے، کوئی نکاح دا مسئلہ بنے، کوئی کاروبار دا مسئلہ بنے، آ جا نبی پاک دی طرف، کعبہ دے رب دی قسم ہے اللہ دے نبی نے ایک ایک مسئلہ لوگاں نو دس دیتا ہے۔ اور لوگوں پھر تیسرے نمبر تے اس اونٹ نے جڑا گل کیتی ہے نا، جڑی شکایت لائی ہے میرے پیغمبر نے مسئلہ بھی حل کر چھڑیا ہے۔ اور یارو اگر تیاڈے کول تیاڈا بھرا مسئلہ لے کے آ جائے اونوں حل کرن دیاں کوششاں کریا کرو، اگر تیاڈی بہن تیاڈے بوئے تے آ جائے مسئلہ لے کے اونوں حل کرن دیاں کوششاں کریا کرو۔ میرے پیغمبر نے اونٹاں دے مسئلے حل کر چھڑے نے، تو اپنے بھراواں دے مسئلے حل نہیں کردا۔ اللہ اللہ اللہ، میں کی پیا دسنا، اللہ دے نبی نے روندے اونٹاں نو چپ کرایا ہے۔ اج میں 1400-1500 سال بعد وینا نبی پاک تو بات، اج میں اپنے پیغمبر دی امت روندی ویندا وا، باپ وینا تے روندا نظر آندا ہے، ماں ویندا تے روندی نظر آندی ہے، بھرا وینا تے روندے نظر آندے نے، بہناں وینا وا تے روندیاں نظر آندی ہے، نوکر وینا تے روندے نظر آندے نے، مالک وینا تے روندے نظر آندے نے۔ نا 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 نا، ایویں کسے دے آنسو نہ بہایا کر، کسے دے آنسو نہ گرایا کر، میری وجہ تو اگر کسے دے آنسو نکل آئے انہیں ہاتھ چوک کے میرے خلاف بد دعا کر دیتی، دس میرا کی بنے گا؟ نہ کسے دے آنسو کھڑیا کر، اور یارو لوکاں دے آنسو چھپ کرایا کرو، لوکاں دے آنسو پونجیا کرو، انہاں دے آنسو نہ وگایا کرو۔ کسے غریب دی جائیداد تے قبضہ کر کے وہ
دے آنسو نہ نکالیا کرو کسے مارے نو ظلم کر کے او دی مزدوری رکھ کے انہوں روایا نہ کرو اگر پہنا بوے تے آ جاندیاں نے تے انہاں دا استقبال کریا کرو بیٹیاں آ جاندیاں نے تے بیٹیاں دی وجہ تو بیوی نو نہ روایا کرو کہ تو بیٹیاں ہی جمی جانی ہے نا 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 تو بیٹے دے پیسے تے نہیں دیتے نہ میں روایا کرو میرے پیغمبر نے روندے اونٹاں نو چپ کرایا ہے تو روندے باپ نو چپ نہیں کراندا آج ویکھ لو میڈیا دے اندر کھول کے دیکھو کتے باپ گلیاں چ روندا نظر آندا ہے کتے ماں گلیاں چ روندی نظر آندی ہے شریکیاں دے میرے خاندی روندی نظر آندی ہے نہ میرے ویرو والدین دے آنسو نہ وگایا کرو والدین دے آنسو پونجیا کرو اللہ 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 کائنات دے لوگو میرے پیغمبر نے روندے اونٹاں نو چپ کرایا ہے پھر نہیں یقین آندا آ ویکھو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام صحیح بخاری دے اندر حدیث ہے آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم یعنی حضرت فاطمہ دے گھر اندر گئے نے رضی اللہ تعالیٰ عنہ کون فاطمہ میرے نبی دی بیٹی فاطمہ کون فاطمہ میرے نبی دی لخت جگر فاطمہ آپ گھر اندر گئے نے تے ویکھیا فاطمہ بڑی پریشان ہے فاطمہ دیاں کانچیاں سنے آپ فرماندے نے اے میری بیٹی فاطمہ خیر ہوئے کیوں آنسو نکل آئے نے اللہ دے نبی جی آج میرا سر تا تاج علی میرے تے ناراض ہو گیا ہے اللہ دے نبی نے حضرت علی نو لبنا شروع کر دیتا ہے کائنات دے لوگوں آج ساڈے ورگا کوئی بندہ ناراض ہوندا تے سیر میں اج چلا جاندا ہے کوئی میں ناراض ہوا کوئی فلماں دے کھانے اندر چلا جاندا ہے قربان جاواں میں حضرت علی تو ناراض ہوئے نے تے کتے ہوندے نے مسیح تے آ جاندے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام لب دے مسجد نبوی دے اندر آئے ویکھیا حضرت علی کچی زمین دے تلے اینجے جناب مٹی دے اوتے لیٹے ہوئے نے آپ فرماندے نے قوم یا ابا تراب اے ابو تراب اٹھتے صحیح کی ہو گیا ہے اللہ دے نبی نالے مٹی چاڑ دے پے نے نالے آپ فرماندے نے علی پیارے ناراض نہیں ہوئی دا اے پترا ناراض نہیں ہوئی دا گھر اندر ناراض نہیں ہوئی دا بیٹی کو کہ جناب بیوی کو لو کوئی کمی ہو بھی جائے تے در گزر کر چھڑی دا ہے حضرت علی نالے آپ نال لئی ہوندے نے نال لے جا کے حضرت فاطمہ دے گھر اندر علی نو داخل کر چھڑیا ہے تے حضرت علی تے فاطمہ دونوں ہی خوش ہو گئے دوواں دی صلح کرائی میرے پیغمبر باہر نکلے نے تے خوش ہوندے نکل آئے نے صحابہ دے نے سونیا اگے تسی فاطمہ دے گھروں نکلے سو تے روندے پریشانی دے عالم اندر نکلے سو ہن نکلے ہو تے خوش ہوندیاں نکلے ہو آپ فرماندے نے میرے صحابہ آج میں کیوں نہ خوش ہوا میں تے جنتی شہزادیاں دی صلح کرا کے آیا اللہ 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 اور میرے ویرا میں کی دسنا چاہنا اگر باپے بیٹا ناراض ہو جائے تے دی صلح والدین نو چاہیے دیئے بہ کے کرا دے وے اگر بیٹی دی ناراضگی ہے تے بیٹی دماد دی صلح کرا دے گھر توڑیا نہ کرو ہر ممکن کوشش کریا کرو کر جوڑ جار کیونکہ میرے پیغمبر جوڑن آئے نے توڑن نہیں آئے میرے پیغمبر رحمت بن کے آئے نے میرے پیغمبر روندے اونٹاں نو چپ کرایا ہے تو روندے جناب والدین نو بھی چپ کرایا کر تو روندے مالف دا پینا پراواں نو بھی چپ کرایا کر اپنی بیوی بچیاں نو بھی چپ کرایا کر اللہ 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 او پیغمبر جن نے کل قیامت دا دن ہوئے گا تیری میری خاطر رو پہنا ہے جن نے تیری میری خاطر سفارشاں کرنی آنے اللہ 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 دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڑھے ورگے گنہگاراں نو سونے کٹ کے سینے لا
لینا ساڈے ورگیا گنہگاراں نوں سونے ہس کے سینے لا لینا جدوں سب نبیاں نہ کرنی بس میرے نبی نے ہاں کرنی اس دن سب نبیاں نے میرے پیر نو اپنا پیر بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اوتے ایک بڑا پیارا حوض ہو سی جتے سونا جلوہ فروز ہو سی جتے سونا جلوہ فروز ہو سی جس جام سونے کولو پی لینا انہوں رب نے اپنا بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا بڑا پیارا جملہ میں منیا جنت بہت سونی میں منیا جنت بہت سونی پر اس دن اس تے عروج ہو سی پر اس دن اس تے عروج ہو سی کس دن جس دن میرے آقا نے جس دن میرے مرشد نے سن یاراں دے ڈیرا لا لینا اللہ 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 دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وآخر دعوانا